بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بیگ صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ غزل تہاڈی سیوا چ پیش کر رہیا کہ اندروں جاواں پک، اندروں جاواں پک تے میں وی بخشی جاں۔ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں، نکلے اوہدا شک تے میں وی بخشی جاں۔ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں، نکلے اوہدا شک تے میں وی بخشی جاں۔ گلہ اے نا، گلہ اے نا، ایس لئی دھخدا رہندا اے۔ گلہ اے نا، ایس لئی دھخدا رہندا اے، بلے کلبوت دا سک تے میں وی بخشی جاں۔ گلہ اے نا، ایس لئی دھخدا رہندا اے، بلے کلبوت دا سک تے میں وی بخشی جاں۔ اوہدے پیر گھٹن دیاں آساں لئی پھرنا، اوہدے پیر گھٹن دیاں آساں لئی پھرنا، اوہ جے پوے تھک تے میں وی بخشی جاں۔ نیویاں نظراں والا شتر سوار مینوں، نیویاں نظراں والا شتر سوار مینوں، موڑ تے لوے ڈک تے میں وی بخشی جاں۔ کوڑ نچوڑ تے بھر پیالہ دے مینوں، کوڑ نچوڑ تے بھر پیالہ دے مینوں، پی جاواں ایہہ اک تے میں وی بخشی جاں۔ اوہ جیہڑی تکنی نال قتل چا کیتا سہی، اوہ جیہڑی تکنی نال قتل چا کیتا سہی، فیر اوہ تکنی تک تے میں وی بخشی جاں۔ میرے ویہڑے آؤن توں شرماون والا، میرے ویہڑے آون توں شرماون والا، ہو جاوے ان جھک تے میں وی بخشی جاں۔ اوہدے دتے ہجر والا ایہہ یار گدا، اوہدے دتے ہجر والا ایہہ یار گدا، مہرا لواں پھک تے میں وی بخشی جاں۔ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں، نکلے اوہدا شک تے میں وی بخشی جاں۔ امید کرنا کہ غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ ایہدے نال ہی بیگ صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔